ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او، گھینٹ او، فریش او نا؟ اج دا بھا جی گرمی دے وچ ٹھنڈے قسم دا ولاگ کرنے آں شروع۔ جے اجے تک تسی اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے فٹوفٹ بھا جی سبسکرائب کر لوو۔ چیک کرو بھا جی، موسم جیہڑا نا، بدل جیہڑا نا، اوہ بھا جی ٹھنڈ پان والا بدل۔ تے ہن توں ٹھیک 1 گھنٹہ پہلاں بھا جی گرمی جیہڑی اے نا، اوہ جان کڈھن ڈئی سی۔ جان بھلا کیویں کڈھدی پئی سی؟ اونج جان پئی کڈھدی سی جیویں شاپر چوں بچیا دہی نہیں نچوڑی دا، بالکل اوسے طرح جان کڈھ رہی سی۔ استاد جی چیک کرو، موسم بہت ہی کمال دا، بہت ہی اچھا ہو گیا وے۔ موسم بھلا کیہو جیہا ہویا؟ موسم ہویا وے پکوڑے کھان والا، کہ نہیں بھا جی؟ پکوڑے کھان والا موسم ہویا۔ تسی فٹوفٹ اس چینل حسن لائیو ٹی وی نوں subscribe, like, share and other social media platform کے اوپر بھی اگر آپ نے فالو، لائک، سبسکرائب نہیں کیا تو please follow, like and subscribe کر لیں۔ موسم دی صورتحال بھا جی اس طرح سی کہ 2 دن جیہڑے نا ماری جیہی دھپ نکلی سی تے فل قسم دیاں نا، فل قسم دیاں چپاٹیاں کرائیاں نیں گرمی نے۔ تے اج تقریباً کوئی 12:30 وجے وی تھوڑیاں جیہیاں کنیاں ہوئیاں سن۔ اس توں بعد فل قسم دا جیہڑا نا دم لگ گیا سی۔ تے ہن تسی کہہ سکدے او کہ جیہڑیاں کنیاں لتھیاں نیں آسے پاسے، جے میں زوم کر کے وکھاواں تے ایہہ چیک کرو، جیہڑا نا فوکس کر، ایہہ چیک کرو بھا جی، بدل جیہڑا نا دوروں پاروں لہن ڈیا وے۔ ہن تہانوں ایس سائیڈ وکھائیے، چیک کرو نالا جیہڑا نا چھپر اوہ فلو فل ہویا بھا جی، صرف اور صرف بدل دے پانی دی وجہ توں۔ تے ایس پاسے ایہہ جیہڑا تھاں وے نا، ایہہ تھاں دے پرلے پاسے نہر نہیں، ایہہ ندی بن گئی اے ایس ٹائم بھا جی۔ دریا دا جیہڑا منظر اے نا، اوہ پیش کر رہی اے۔ تے ساڈے نال بشر تے رافع۔ ہاں جی، کیسا رہیا موسم بھا جی اج؟ بہت مزے کا ہے۔ بہت مزے کا۔ تے نہانے کہ نہیں؟ ہیں رافع، نہانے کہ نہیں؟ چیک کرو، ہاں جی، چیک کرو کیویں اتے بدل چڑھیا وے۔ جنا بدل چڑھیا اوویں بدل لہہ پیا نا، تے فیر کوئی نواں جیہڑا چن اے نا، اوہ چڑھ جانا وے۔ اسمان اونج بھا جی صاف اے، بہترین قسم دا۔ چیک کرو، فلو فل صاف آسمان اے تے بارش دی سنبھاونا ہور وی ہے وے۔ تے ایہہ چیک کرو بھا جی، چھت جیہڑا وے نا، اوہ ڈگ پیا وے۔ چیک کرو، اوہ چھت جیہڑا وے، اوہ ڈگ پیا وے بدل لہن دی وجہ توں۔ بدل کیہڑا تھوڑا لتھا وے، پچھلے 3-4 دن بدل مسلسل لتھا وے۔ تے ہن جیہڑا حساب کتاب اے، اوہ تھوڑا جیہا مٹھا پیا سی۔ ہن 2 دن جیہڑی اے نا، اوہ دھپ لگی سی۔ ہن جیہڑا وے کم مٹھا ہو گیا۔ بارش توں بعد جیہڑا روایتی جیہڑا ساڈا کھیل اے نا، لائٹ جان والا، اوہ ٹر گئی اے لائٹ تے بدل وی جیہڑا اوہ بند ہو گیا وے۔ تے ایہہ صورتحال اے بھا جی۔ تسی دسو تہاڈے والے پاسے کی صورتحال اے موسم دی، بدل دی؟ تسی اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو، لائک کرو، ودھ توں ودھ شیئر کرو۔ رب راکھا۔